نوجوان بچی دی شادی ہوئی تے ہر بچی دی طرح انہیں بھی دعا کی تھی یا اللہ مینوں پتر دے. ایسی کملی والے دی دیوانی کی عرض کر دی یا اللہ بیٹا دے میں گنا تے مدہ نام محمد رکھا گے. یہ دے گھر اولاد نہ ہوئے او منت مان لے کہ میں نے پتر رب دے گا محمد نام رکھا گا. 7 جمعرات لگاتار اپنے گھر دے افراد بٹھا کے نبی پاک دا میلاد مناوے اللہ ضرور پتر عطا کر دیتا ہے. چل دیاں پھر دیاں بزرگ فرما دینے استغفر اللہ جڑے میاں بی بی پڑھے اللہ انہوں نے ضرور بھی ضرور 1100 مرتبہ روزانہ استغفر اللہ پڑھے اللہ پتر عطا فرما دینے. کیونکہ اللہ دا قرآن چاہتا ہے استغفروا ربکم فإنه كان غفارا يرسل السماء عليكم مدرارا ويمددكم بأموال وبنين ويجعل لكم جنات ويجعل لكم انہارا. جڑے 5 چیزاں دا وعدہ ہو دے وچ وبنین کہہ کے اللہ نے پتراں دا بھی وعدہ کیتا ہے جڑا استغفار کرے. اس ماں نے عرض کی تھی اللہ میں نے پتر دے میں کا نام محمد رکھا گی تے تیرے دین دا علم دا عالم بناوا گی. اللہ بڑا سونا جلال دیتا ماں بڑے چاوان نال پال رہی ایڈا خوبصورت بچہ ماں نے محمد نام رکھیا. پر اس دن ماں دا کلیجہ نکل چلیا جس دن پتر ٹرن پھرن دے قابل ہویا تے پتر ٹھوکرا کھا کھا کے ڈگ دے. ماں نے غور کیتا ہے ڈگ دے کیوں میں. ماں نے غور نال ویکھیا تے پتر دی اکھیاں تے ہن پر نور کوئی نہیں. پتر پیدائشی نبی نہ پیدا ہویا. ماں نے کمرے چ مصلی بچھا لیا. ماں سجدے چ رو کے کہن لگی میں دادی سی منگیا میں تے منگیا سی پتر دے گا نبی دے دین دا عالم بناواں گی. عرض کر دی یا اللہ اکھاں وچ نور کوئی نہیں میرا پتر لوگاں دا محتاج بن کے رہے گا. ماں نے روندیاں روندیاں سجدے چرداں کیتیاں یا اللہ تینوں تیرے محمد نور دا واسطہ ہی میرے محمد دی اکھاں دا نور دے دے. نوجوانوں چھوٹی منگلا والے ہو موٹی منگلا والے ہو روندیاں روندیاں ماں دی اکھ لگ گئی کہ خواب چک بابا جی آ گئے. فرمایا بیٹی رونا اٹھ اللہ نے تیرے پتر دی اکھاں دا نور دے دیتا ہی. اماں نے اٹھ کے بیکھے آؤ پتر دی اکھاں دا نور واپس آ گیا. نوجوانوں یہ پتر ہے جنہوں نبی دی 6 لاکھ حدیث زبان یاد ہے جنہوں دنیا امام بخاری کہندی